اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ 6واں سپارہ اور 7واں رکوع۔ ولقد، اور یقیناً، اخذ اللہ، اللہ تعالیٰ نے لیا، میثاق، پختہ وعدہ، بنی اسرائیل، بنی اسرائیل کولوں۔ بنی اسرائیل دے بارے تہانوں پتہ ہی ہے کہ جیہڑے حضرت یعقوب دی اولاد ہے، اوہناں نوں بنی اسرائیل کہیا جاندا ہے۔ یعنی حضرت ابراہیم دے بیٹے اسحاق ہے تے اگوں اسحاق دے جیہڑے بیٹے یعقوب ہے۔ اور حضرت یعقوب دی جتنی اولاد ہے، حضرت ابراہیم توں بعد سارے نبی اوہناں چوں ہی آئے نیں۔ اوہناں دی ساری اولاد نوں بنی اسرائیل کہیا جاندا ہے۔ اور ایہدے وچ عیسائی وی شامل ہن، یہودی شامل ہن۔ ایتھے بالخصوص اوہناں دا ذکر ہے جیہڑے حضرت موسیٰ علیہ السلام نال ہے۔ وبعثنا، اسی مقرر کیتے، اثنی عشر، یعنی 12، نقیبا، سردار۔ نقیب اس شخص نوں آکھدے نیں جیہڑا اپنی قوم دے حالات نال پوری طرح آگاہ ہووے، پتہ ہووے اوہنوں، اوہدی ہر اک بہتری دا، برتری دا ذمہ دار ہووے۔ حضرت موسیٰ علیہ السلام دی جیہڑی امت ہے نا، اوہدے وچ 12 جیہڑا اوہ قبیلے تے 12 سردار مقرر کیتے۔ یعنی اللہ تعالیٰ دی اطاعت دی، اللہ تعالیٰ دے حکم مننے دی، احکام تے عمل کرنے دی ترغیب دیندے رہندے ہن۔ وقال اللہ، اور اللہ تعالیٰ نے فرمایا، انی، بے شک میں، معکم، تہاڈے نال ہاں۔ لئن، اگر، اقمتم الصلاۃ، تسی صحیح صحیح ادا کردے رہے نماز، وآتیتم الزکاۃ، اور دیندے رہے زکوٰۃ، وآمنتم، اور ایمان لے کے آئے، برسلی، میرے رسولاں تے، وعزرتموہم، اور مدد کردے رہے انہاں دی، واقرضتم اللہ قرضا حسنا، اللہ تعالیٰ نوں قرض حسنہ دیندے رہے، یعنی اللہ تعالیٰ دی راہ وچ خرچ کردے رہے۔ زکوٰۃ توں علاوہ، زکوٰۃ تے فرض ہے نا، اوہ تے دینی دینی ہے، اس توں علاوہ تسی اللہ تعالیٰ دی راہ وچ خرچ کردے رہے، تے فیر اللہ تعالیٰ انہاں چیزاں دا اعلان کر دین گے، لأکفرن، میں ضرور دور کر دیاں گا، عنکم، تہاڈے کولوں، سیئاتکم، تہاڈے گناہ، ولأدخلنکم، اور ضرور داخل کراں گا تہانوں، جنات تجری من تحتہا الانہار، انہاں باغاں وچ جنہاں دے تھلے نہراں بہندیاں۔ فمن کفر، جس نے کفر کیتا، بعد ذلک، اس توں بعد، منکم، تہاڈے وچوں، یعنی اس توں بعد وی، اک چیز واضح کرنے توں بعد وی جیہڑا فیر کفر کرے، اللہ دا انکار کرے، فقد ضل، تے اوہ یقیناً بھٹکیا، سواء السبیل، سیدھے راستے توں۔ اللہ تعالیٰ دی راہ وچ نکلدا ہے اور دوسریاں دی بھلائی واسطے کم کردا ہے، ہر اک دی مدد کردا ہے۔ سب توں پہلے تاں اللہ تعالیٰ دی ذات فرماندے نیں کہ میں اوہناں نال ہاں، وقت تک نال ہاں جس وقت تک تسی سیدھے راستے تے رہے، یعنی نماز ادا کردے رہے صحیح صحیح، زکوٰۃ دیندے رہے، ایمان لیاندے رہے، اوہناں دی مدد کردے رہے۔ ایہدے تن انعام دین گے۔ سب توں پہلے تاں ایہہ کہ تہاڈے گناہ بشری تقاضے دی وجہ نال ہو جاندے نیں، اوہ اللہ تعالیٰ دی ذات ختم کر دین گے، مٹا دین گے، بخشش اور مغفرت فرمان گے۔ تے اس نال وڈا ہور کیہڑا انعام ہے؟ فبما نقضہم میثاقہم، جیہڑا انہاں نے اپنا وعدہ کیتا اوہنوں تروڑنے دا، بوجہ نقضی، توڑنے دے، میثاقہم، اپنے وعدہ، انہاں نے میرے نال وعدہ کیتا ہے، اس دے تروڑنے دی وجہ نال، لعنہم، تے اللہ نے انہاں نوں دور کر دتا ہے اپنی رحمت توں۔ وجعلنا قلوبہم، اور انہاں نوں بنا دتا، انہاں دے دلاں نوں کر دتا ہے قاسیۃ، سخت، یعنی انہاں دے دلاں وچ سختی آ گئی۔ کس دی وجہ نال؟ جیہڑے انہاں نے وعدے پورے نہیں کیتے، جو اللہ نے حکم دتے انہاں تے عمل نہیں کیتا۔ یحرفون الکلمۃ، اور بدل دیندے ہے اللہ دے کلام نوں، عن مواضعہ، اپنی اصلی جگہ توں۔ نسوا، اور انہاں نے بھلا دتا، حظا مما، بہت وڈا حصہ، انہاں نے نا بہت وڈے حصے نوں بھلا دتا، مما، جیہڑا، ذکروا بہ، جس دی انہاں نوں نصیحت کیتی گئی کہ تسی یاد رکھنا ہے، یا توں ایہہ کہ اوہدے تے تسی عمل کردیاں رہنا۔ تزال تطلع، اور تسی ہمیشہ آگاہ ہوندے رہو، علی خائنۃ منہم، انہاں دی خیانت تے، الا، مگر، قلیلا منہم، بجز چند آدمیاں دے انہاں وچوں۔ فاعف، تے معاف کردے رہو، عنہم، انہاں نوں، واصفح، اور درگزر فرماؤ۔ ان اللہ، بے شک اللہ تعالیٰ، یحب المحسنین، محبت کردا ہے، محبوب رکھدا ہے، پسند کردا ہے احسان کرنے والے۔ ایہہ اللہ تعالیٰ دا کلام جیہڑا، یعنی اللہ دیاں کتاباں نوں بدل دیندے، دو طرح دا ہوندا ہے۔ تحریف نوں آکھدے نیں، دو طرح دی ہوندی۔ اک تے جیہڑا الفاظ نوں ہی بدل دینا، بالکل ہی عبارت نوں بدل کے تے اس عبارت نوں بگاڑ دینا۔ دوسری ایہہ ہے کہ الفاظ تے نہ بدلنے، لیکن انہاں دا مطلب، انہاں دا مفہوم، انہاں دا معنی غلط بیان کرنا۔ تے جیہڑے یہودی ہے نا، اپنی آسمانی کتاباں چ دوواں طرح دی تحریف کردے ہیں۔ اللہ تعالیٰ دی ذات فرماندے نیں، بہت سارا کتاب دا حصہ جو فراموش کر دتا، یعنی انہاں دے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے حکم آونے دا تے انہاں دے ایمان لیاونے دا حکم ہے۔ صلی اللہ علیہ وسلم دی تعریف اور توصیف بیان کیتی گئی۔ اوہ ساریاں چیزاں انہاں نے جیہڑیاں نا، اوہ کجھ تے بدل دتیاں، کجھ فراموش کر دتیاں۔ اللہ تعالیٰ فرماندے، ایہہ جیہڑی انہاں دی عادت ہے شروع توں ایہہ ہے کہ ایہہ خیانت کردے۔ من الذین، انہاں لوکاں وچوں جنہاں نے، قالوا، آکھیا، انا نصاریٰ، اسی نصرانی ہاں، یعنی اسی عیسائی ہاں۔ اخذنا، اسی انہاں کولوں لیا، میثاقہم، پختہ وعدہ، یعنی اسیں اوہناں کولوں، پہلے یہودیاں دی گل ہو رہی، ہن عیسائیاں دی گل ہو رہی۔ یعنی ایہہ دوئے بنی اسرائیل والے ای نیں، مطلب عیسائی یہودی دوئے بنی اسرائیل وچ۔ اللہ فرماندے، اسیں عیسائیاں کولوں وی پکا وعدہ لیا، پختہ وعدہ لیا۔ ونسوا، تے اوہناں نے وی بھلا دتا، حظا مما ذکروا بہ، بہت وڈا حصہ، جیہدی اوہناں نوں ایہہ نصیحت کیتی گئی سی کہ تسیں ایہنوں یاد رکھنا، ایہدے تے عمل کرنا، تے اوہناں نے اپنی کتاب دا بہت وڈا حصہ بھلا دتا، فراموش کر دتا۔ فاغرینا، تے اسیں بھڑکا دتی، بینہم، انہاں دے درمیان، العداوۃ، عداوت، دشمنی، والبغضاء، اور بغض دی اگ۔ بغض جیہڑا ہوندا اے نا انسان دے دل وچ، الی یوم القیامۃ، روز قیامت تک۔ ایہہ کیونکہ دوہاں دے اعمال اک جیہے اے۔ عیسائیاں نوں وی بار بار جیہڑا مسیح نے حضور خاتم الانبیاء صلی اللہ علیہ وسلم دی آمد دی بشارت دتی اور اوہناں تے ایمان لیاون دی بار بار دعوت دتی اے، لیکن اس چیز نوں اوہناں نے وی فراموش کر دتا۔ جس وقت اوہ حضرت مسیح اس دنیا توں رخصت ہوئے، اوہناں نے اپنے شاگرداں نوں تسلی دتی، اگر میرے نال محبت رکھدے ہو تے میرے حکماں تے عمل کرو گے، اللہ تعالیٰ دی ذات جیہڑا تہاڈے نال رہے گی۔ لیکن دنیا تک تے ٹھیک رہے، تے جس وقت اس دنیا توں ٹر گئے تے فیر آہستہ آہستہ اوہناں نے وی جیہڑا نا بھلا دتا۔ اللہ تعالیٰ نے وچ یہودیاں اور عیسائیاں دے عداوت اور بغض دی اگ جیہڑی اے نا دلاں وچ پیدا کر دتی، اور ایہہ قیامت تک فیر انہاں دے دلاں وچ رہے گی۔ بظاہر ایہہ لگدے نیں کہ بہت آپس وچ محبت اے، اک۔ سوف، اور آگاہ کر دے گا تہانوں، ینبئہم اللہ، اللہ تعالیٰ، بما کانوا یصنعون، جو کجھ اوہ کردے۔ یعنی اللہ تعالیٰ فرماندے کہ جلدی اللہ تعالیٰ دی ذات انہاں نوں انہاں دے کماں توں آگاہ کر دین۔ یا اہل الکتاب، اے اہل کتاب، قد جاءکم، بے شک آ گیا تہاڈے کول، رسولنا، ساڈا رسول، یبین، جیہڑا کھول کے بیان کردا اے، لکم، تہاڈے واسطے، کثیرا مما، بہت ساریاں چیزاں، مما، جیہڑیاں، کنتم، تسیں، تخفون، چھپایا کردے ہو، من الکتاب، کتاب وچوں۔ ویعفو، اور درگزر فرماندا اے، عن کثیر، بہت ساریاں گلاں نوں۔ یعنی اللہ تعالیٰ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے بارے وچ فرماندے نیں پئے کتاب والیاں نوں کہ تسیں ہن، میرا رسول بے شک آ گیا اور کتنیاں چیزاں تہانوں کھول کے بیان کردے نیں تہاڈے سامنے، جیہڑیاں تسیں چھپائیاں، جیہڑیاں تسیں بندیاں نوں نہیں دسدیاں اور تہاڈیاں کتاباں وچ اوہ جیہڑیاں ضروری نیں۔ ایہدے توں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی نبوت اور علم کامل دی دلیل وی اے کہ امی ہونے دے باوجود، یعنی کسے کولوں نہیں پڑھیا، لیکن اس دے باوجود آپ صلی اللہ علیہ وسلم نوں تورات اور انجیل دے ایسے مسائل اور احکام وی اللہ تعالیٰ نے اوہناں تے ظاہر فرما دتے، جنہاں نوں علماء یہود و نصاریٰ، یعنی یہودیاں دے علماء، عیسائیاں دے علماء ہمیشہ چھپاندے۔ اللہ تعالیٰ فرماندے کہ میرا رسول ایہہ ساریاں گلاں نہیں، چھپیاں گلاں نہیں تہاڈے تے ظاہر کردا، بلکہ صرف اوہی گلاں ظاہر کردا جنہاں وچ کوئی دینی مصلحت یا فائدہ اے۔ دوسریاں جیہڑیاں تہاڈیاں خباثتاں نیں، اوہ ظاہر نہیں کردے۔ اللہ فرماندے، قد جاءکم، بے شک تشریف لے آئے تہاڈے کول، من اللہ، اللہ دی طرفوں، نور، اک نور، و کتاب مبین، اور اک کتاب ظاہر کرنے والی، روشن کتاب۔ المفسرین نا، یعنی جیہڑے تفسیر کرنے والیاں دے امام ہن۔ مفسر ہوندا جیہڑا تفسیر کردا اے، اور اوہناں مفسرین وی اتنے ساریاں نے کیتی اے، اوہناں دے امام، یعنی سب توں وڈے ابن جریر جیہڑے نا امام المفسرین ہن، یعنی مفسراں دے امام ہن، اوہ لکھدے نیں تفسیر وچ کہ یعنی ایہہ جیہڑا نور و کتاب مبین اے نا، کہ اللہ تعالیٰ دی طرفوں تہاڈے کول نور آ گیا، اس نور توں مراد نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی ذات مبارک اے۔ اس دی وجہ نال اللہ تعالیٰ نے حق نوں روشن کر دتا اے، ظاہر فرمایا اور شرک نوں نیست و نابود کر دتا اے۔ حضور نور ہن، لیکن کنہاں واسطے؟ اوہناں واسطے نور ہن جیہڑے اس نور توں دل دیاں اکھاں نوں روشن کرنا چاہندے، یعنی جیہڑے دل نوں روشن کرنا چاہندے۔ اور کتاب مبین توں مراد قرآن مجید اے۔ نور توں مراد وی قرآن کریم اے، ایہہ درست نہیں اے، کیونکہ اوہ درمیان وچ واو اے تے دو واری اک چیز دا جیہڑا ذکر کرنا اے نہیں۔ اگے اللہ فرماندا، یہدی، دکھاندا اے اللہ تعالیٰ، بہ اللہ، اس دے ذریعے، من اتبع، جیہڑا اس دی پیروی کردا اے، رضوانہ، خوشنودی، و سبل السلام، و سلامتی دیاں راہواں۔ یخرجہم، اور نکالدا اے اوہناں نوں، من الظلمات، تاریکیاں وچوں، الی النور، اجالے دی طرف، روشنی دی طرف، باذنہ، اپنی توفیق نال، و یہدیہم، اور دکھاندا اے اوہناں نوں، الی صراط مستقیم، سیدھی راہ۔ یعنی اللہ تعالیٰ فرماندا اے اس کتاب دے ذریعے اور اس نور دے ذریعے، یعنی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ذریعے اللہ تعالیٰ دی ذات جیہڑا چاہندا اے، جیہڑا اس نور دی پیروی کردا اے، جیہڑا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی پیروی کردا اے، اخلاص نیت نال، دی دستگیری فرماندے، اوہناں دی مدد فرماندے نیں اور اوہناں دے دلاں وچ سچی طلب ہووے اللہ دی رضا دی، تے فیر اللہ تعالیٰ اوہناں واسطے راہواں کھول دیندے نیں اور سیدھے راستہ اوہناں نوں دکھا دیندے نیں۔ فیر جتنا جتنا کسے دی اخلاص نیت اور جتنا جتنا اوہدے وچ چلنے دا جذبہ ہووے گا، اس طرح اس طرح اللہ تعالیٰ دا اوہ قرب حاصل کردا جائے گا۔ لقد کفر الذین، یقیناً کفر کیتا اے اوہناں نے، قالوا، جنہاں نے آکھیا، ان اللہ، کہ اللہ تعالیٰ، ہو المسیح ابن مریم، کہ مسیح اللہ تے مسیح ابن مریم، یعنی جنہاں لوکاں نے حضرت عیسیٰ نوں اللہ منیا، معبود منیا تے اوہناں نے کفر کیتا۔ قل، تسی اے حبیب، تسی فرما دیو، فمن یملک من اللہ شیئا، تسی فرما دیو کہ کون قدرت رکھدا ہے، ان اراد، کہ اگر اللہ ارادہ فرما لے، ان یہلک، کہ اوہنوں ہلاک فرمانے نوں، ان یہلک المسیح ابن مریم، مسیح ابن مریم نوں، وامہ، اور اس دی ماں نوں، ومن فی الارض جمیعا، جو کوئی وی زمین وچ ہے، سب وچوں کون اللہ تعالیٰ نوں روک سکدا ہے؟ یعنی اللہ تعالیٰ فرماندے کہ نعوذ باللہ، جس طرح ایہہ آکھدے نیں کہ حضرت عیسیٰ جیہڑے نیں اوہ اللہ نیں، معبود ہن، اللہ تعالیٰ دی ذات ساریاں قدرتاں رکھدی ہے۔ حبیب، تسی ایہناں نوں فرما دیو، اگر اللہ اس چیز دا ارادہ فرما لین کہ اوہناں نوں ہلاک کر دتا جائے، حضرت عیسیٰ نوں، یعنی اوہناں نوں موت آ جائے یا اوہناں دی ماں نوں، تے تہاڈے چوں یا پوری دنیا چوں، ساری زمین آسمان، کوئی چیز ہے جیہڑی اللہ نوں اس گل توں روک سکدی؟ اوہ خود روک سکدے، تے فیر اوہ کس طرح خدا ہو سکدے؟ وللہ، اور اوہناں دی والدہ وی جیہڑا اللہ دیاں بندیاں ہی۔ وللہ، اور اللہ واسطے ہی، ملک السماوات والارض، جو کجھ آسماناں وچ اور جو کجھ زمین وچ ہے۔ وما بینہما، اور جو کجھ انہاں دوواں دے درمیان ہے، آسماناں وچ اور جو زمین وچ اور جو درمیان وچ، سارا کجھ اللہ تعالیٰ۔ یخلق، پیدا فرماندا ہے، ما یشاء، جو چاہندا ہے، یعنی جس طرح چاہندا ہے، جو چاہندا ہے، پیدا فرماندا ہے۔ واللہ، اور اللہ تعالیٰ، علی کل شیء قدیر، ہر چیز تے پوری قدرت رکھدا ہے۔ یعنی اللہ تعالیٰ قادر ہے، کریم ہے، جو چاہے، ہر طاقت اللہ دی ذات کول ہے۔ وقالت الیہود والنصاریٰ، اور آکھدے نیں یہودی تے نصاریٰ نے، یعنی عیسائی، نحن، اسی، ابناء اللہ، اللہ دے بیٹے ہاں، واحباؤہ، اور اس دے پیارے ہاں۔ قل فلم یعذبکم، تسی ہاں فرماؤ، اللہ تعالیٰ نبی پاک نوں آکھدے نیں کہ انہاں کول پچھو، تے فیر کیوں اللہ تعالیٰ دی ذات تہانوں عذاب دیندے رہن گے، تسی پیارے ہو، بذنوبکم، تہاڈے گناہاں تے، یعنی تہاڈے تے عذاب کیوں نازل ہوندے تہاڈیاں گناہاں دی وجہ نال؟ تسی تے لاڈلے تے پیارے ہو۔ بل انتم، بلکہ تسی، بشر ممن خلق، بشر ہو، مخلوق ہو اس دی، جس طرح باقی مخلوقات نیں۔ یغفر، بخش دیندا ہے، لمن یشاء، جنوں چاہندا ہے، ویعذب، اور سزا دیندا ہے، من یشاء، جنوں چاہندا ہے۔ وللہ، اور اللہ واسطے ہی، ملک السماوات والارض، زمیناں اور آسماناں دی بادشاہی، وما بینہما، اور جو کجھ انہاں دے درمیان ہے۔ ساریاں دی بادشاہی، ساریاں دی ملکیت رب کول ہے۔ اللہ مالک اور مختار۔ والیہ المصیر، اور ہر اک نے اسے دی طرف لوٹ کے جانا۔ عیسائی تے یہودی نے اپنے آپ نوں آکھدے کہ اسی اللہ تعالیٰ دے لاڈلے ہاں۔ بیٹے توں مراد اتھے اوہ بیٹا نہیں ہے، مطلب اوہ نہیں آکھدے کہ اس نال بیٹے ہاں، بلکہ جس چیز نال زیادہ تعلق ہوندا نا، عربی وچ زیادہ تعلق ہوندا ہے، جیہڑے نال زیادہ قربت ہوندی ہے نا، تے اوہنوں وی جیہڑا نا اوہ بیٹا کہیا جاندا۔ جس طرح ابن السبیل، مسافر نوں آکھدے، سبیل رستے نوں آکھدے نا، سفر کرنے والا، زیادہ زیادہ سفر کرنے اوہنوں ابن السبیل یعنی مسافر نوں آکھدے۔ ابن الحرب، حرب جنگ نوں آکھدے نے، تے جیہڑا زیادہ جنگجو ہوندا ہے اوہنوں ابن الحرب۔ اسے طرح یہودی تے عیسائی اپنے آپ نوں کہ ساڈا اللہ تعالیٰ نال خصوصی تعلق ہے، اس وجہ نال ایہہ آکھدے کہ جیہڑا نا اوہ ابن یعنی اللہ تعالیٰ دے بیٹے اور پیارے وی ہن، لاڈلے وی ہن۔ یا اہل الکتاب، اہل کتاب، قد جاءکم، آ گیا تہاڈے کول میرا، آ گیا تہاڈے کول رسولنا، ساڈا رسول، یبین، صاف بیان کردا ہے تہاڈے واسطے اللہ تعالیٰ دے احکام، علی فترۃ، یعنی کافی مدتاں بعد، من الرسل، اتھے تک رسولاں دا آونا جیہڑا ہے نا، اوہ بند رہیا۔ تے اس توں بعد اللہ تعالیٰ نے طرف رسول بھیجیا، رسول آ گیا ساڈا۔ تقولوا، تاکہ تسی ایہہ نہ آکھو، ما جاءنا، نہیں آیا ساڈے کول، من بشیر، کوئی خوشخبری دینے والا، ولا نذیر، اور نہ کوئی ڈرانے والا۔ اللہ تعالیٰ فرماندے تاکہ تسی بعد وچ ایہہ نہ آکھ سکو، ایہہ عذر پیش نہ کر سکو، اس وقت پھر آئے ہی کوئی نہیں، کوئی ڈرانے والا، کوئی دسنے والا سانوں۔ فقد جاءکم، تے ہن آ گیا تہاڈے کول بشیر، خوشخبری دینے والا، اور نذیر، اور ڈرانے والا۔ یعنی ہن تہاڈے کول کوئی عذر باقی نہیں رہیا۔ اللہ دا رسول حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم تہاڈے کول آ چکے ہن۔ واللہ، اور اللہ تعالیٰ، علی کل شیء قدیر، ہر چیز تے پوری قدرت رکھدا ہے۔ سمجھ جاؤ تے سدھے راستے تے آ جاؤ۔ نبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وسلم تے ایمان لے آؤ۔ وما علینا الا البلاغ المبین۔ فقیروں کی ثروت پہ لاکھوں سلام شمع۔